علی اکبر پاک کو ملی اجازت وقت گن بوا زینب پاک نو وقت اجازت منگی نے جناب زینب پاک نے اکبر پاک کو سیرہ پوایا فرمایا اکبر گھوٹ میں دا پئی کربلا دی زمین تے خون جا میں دھلے سے میرا بچہ میرے ارمان پورے ناتے میں وعدہ کر کے آئیاں تیری سکی بھیڑ سغرا پاک دینار سغرا تیرے بیرا اکبر کو بھیجے ساں تے کو گھنوے سے اکبر کربلا دی زمین تے گھنوے سے جس وقت 18 سال تک گھوٹ تیار تھے بولو تو صحیح حسین پاک کنو پہنچن ایویں قدم پاک چمے نے حسین پاک نے اجازت دیتی جرے ولی علی اکبر ونجن پہ پچھو آواز دیتی ہے میرا بچہ علی اکبر ذرا ٹھہر ونج جی بابا فرمایا میرا پتر ذرا میں کچھ چلتے دکھا میں دیکھا تھا صحیح میرا بابا علی کی میں ٹرتا علی اکبر پاک گھوڑے دے ہوتے سوار تھے پڑھے نے اللہ دا قرآن جیری میں آیت پڑھی ہے فرمانے تبارک اللذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر جس وقت مٹھے قرآن کی تلاوت کی دیئے نے کربلا دی زمین تے پہنچن جرے ویلے یزید دی نظر پئیے یزیدی کرنے دے اندر ایک بے کو آکھن پہ گیا یارا دیکھو تا صحیح ایویں معلوم پینا پیا تھی دے خیبر کو فتح کرن والا علی آگے خیبر کو فتح کرن والا علی آگے جناب علی اکبر پاک پہنچن سارے نے ایمیں تیرے دے نشانے بنائے جرے ویلے نشانے بنائے نے اکبر پاک نے پڑھے اللہ دا قرآن وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ من الخوف والجوع ونقص من الاموال اکبر پاک نے مٹھے قرآن کی تلاوت کی تھی سارے دے تیر ٹھائے گن تلواراں ٹھائے گن شمر علا پہ تلواراں سٹ دیتن وے تیر سٹ دیتن وے علی دا لالے حسین دا خونے جلدی کرو تیر چاو تلواراں چاو ورنہ اکبر کئی کو کہنا بچے سی جرے ویلے تلواراں چاہتے نے علی اکبر دینال مقابلہ کیتے نے جناب علی اکبر پاک نے کئی یزیدے کو جہنم پوچھائے واپس مڑ کے ہیں سرکار سیدنا حسین پاک دی بارگاہ دی اندر آکے عرض کیتے نے بابا جے ایک گھٹ پانی دا مل پوے تینی دا پیاسا یزیدیاں دا دوڑا لا دے سا فرمینے اکبر پتر دنیا دا پانی آکے پلاواں دریائے فرات دا پانی آکے پلاواں جے جنت دا پانی آکے او سامنے دیکھی بھی اللہ نے پردے ہلاٹائن اکبر پاک نے دٹھے سرکار امام الانبیاء ایمیں جرنا پانی دا پیالہ چاہی بیٹھن فرمینے اکبر پتر دنیا دا پانی نہ پیوی ایک مرتبہ میرو میں محمد تے کو جنت دا پانی پلا چھوڑے سا اللہ کھر دے بیٹھو کوئی تمہیں یہ گال پوری کرا چاہ جنہیں چاہاں دو ہاتھ کھڑا کرو جنہیں تھکے بیٹھو تھکے کہنے والا ہاتھ کھڑا کرو
اللہ اکبر کبیرہ نبی پاک دی ذات پاک دے غلاموں علی اکبر پاک وط روانے دیمن پن سرکار حسین پاک نے وط آواز دیتی اکبر گھوٹ اڑتیا میرا بچہ 18 سال دا گھوٹ اڑتیا جر ویلے علی اکبر قریب پہنچن پر میں نے پتر علی اکبر دنیا دا پانی نہیں پیتا دریائے فرات دا پانی نہیں پیتا آج میں حسین دیوں زبان کو چوس جیری زبان کو نانا پاک بچپن دے اندر چوسے دا زبان کو چوس جیری زبان کو نانا پاک اپنے لبے دے درمیان رکھ دے چوسے دا حاول مٹھے قرآن دیا تلاوتا فرمے دا مارا جل بحرین التقیان بینہما برزخ لا یبغیان لگا ہوئے ہاتھ بلند کرتے گئے سبحان اللہ اکبر کبیرہ نبی پاک دی ذات پاک دے غلاموں توجہ فرماؤ اپنی گفتگو کو اختتام دی طرف کی دیویدہ وقت علی اکبر پاک روانے تھے وقت یزید کو جہنم پوچھائیں وقت انہوں نے تیرے دے نشانے بڑھائیں وقت اکبر پاک نے مٹھے قرآن دی تلاوت کی تھی فرمایا یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین جس وقت اللہ دا قرآن پڑھے نے شمر توڑتا ہے آنکھیں تلوارہ نہ سٹائے انہیں آنکھیں شمرہ کلمہ اسامی پڑھتے گئے ذرا ٹھہر بن ساکو دیکھنتا دے علی دلال 18 سال دا کھوٹ قرآن دیا کی میں تلاوتا کریں دے وہاں کے نانا شرابیں دیا پوتنا تقسیم کرنے دے جلدی کرو اکبر پاک کو تیر مارو ایک سالم نے تیر مارے تیر سینے دے لگے خون دا فوارا نکتے پڑھتے پن لا الہ الا اللہ کلمہ پڑھن کنو پہلے سڈ مارے نے میرا سردار بابا حسین آؤ میں کوٹھو آپ روانہ تھیمن پن جناب لیلہ پاک نہیں میں دامن کنو پکڑے تے ہاتھ بتنے عرض کیتے نے میرا سر دا تاج مہربانی فرماؤ میں کوئی اجازت دو میں برکا چھکاواں پرتا پاواں شریعت مطابق جلا اکبر دی لاش چوا کے آواں فرمائنے وچ میدان دے دس دے گن کئی سوہے تے ان سوہے تیرے شان کو میں جان دغا میرے شان کو جان دی تو وچ میدان دے دس دے گن کئی سوہے تے ان سوہے تیرے شان کو میں جان دغا میرے شان کو جان دی تو ہے تیرا رتبہ کہیں تو کھٹ کے نہیں تے تو شیر خدا دی نو ہے میں لا شک بردی چئی امدہ وط رج کے روسوں دو ہے حسین دے پتر دا ذکر چنگا لگے گا توجہ ہے سارے لی کرتے بیٹھو اگر بولو چا سبحان اللہ کربلا دی زمین تے پہنچن نا اسی تے نبی حسین نے مقابلہ کیتے تے اسی تے پٹھے لیکن اسی تے اعلان کیتے وہاں کہ این کرو جلدی کرو کوئی بندہ اذان دے ورنہ حسین کہیں کو کہنا بچے سی اساں سنیے سے انہیں تے تلوارا رک دیں دے رب دی عبادت واسطے رک دیں اذان دے سو تو حسین نماز پڑھ سی نماز شہید کرے سو حسین آخری وقت دے اندر بھی نماز نہیں چھوڑی تو میں کیا کی دی
نماز تے جت رہ گئی نماز جے پیچھے پڑھتے اندے سے تازہ پڑھتے اندے سے ول ہوں مولی دا گلا شروع کر دے اودی غیبت شروع کر دے غیبت ہوں کو آدن غیبت کئی بندے دی گال ہوندی کنڈ پچھو دوجے بندے کو کرنا